رنگی چھوڑ کر یک رنگ ہو جا، دو رنگی چھوڑ کر یک رنگ ہو جا، سراسر موم ہو یا سنگ ہو جا۔ یہ عجیب منافقت اس ملک دی جناب اعلی، اس ملک دے جناب اعلی اداریاں دی، اس ملک دے جناب ایواناں وچ بہن والیاں دی عجیب منافقت ٹی وی تے بہن والیاں دی، عجیب منافقت تھانیاں وچ بہن والیاں دی۔ جدوں کسے گستاخ رسول نو مارن دی گل کریے اکھڑ مولانا حضور تو بڑے رحیم کریم، سرکار تو بڑے رحیم کریم تھے، دشمن کے پاؤں کے نیچے چادر بچھانے والے تھے، لہذا معاف کر دینے میں ہی بہتری ہے۔ آئی گا تو جدو مولوی کوئی حکومت کے خلاف گل کرے تھے پکڑ کے لے جاؤ جیل میں، کس واسطے؟ اس نے حکومت کے خلاف تقریر کی، میں کہ موزیا جے حسین دے نانے دے خلاف کوئی گل کرے تے تساں کہندے ہو معافی ہونی چاہیے، تے نواز شریف دی گل کرو تے کہندے ہو جناب پکڑ لو، اس نے حکومت کے خلاف بات کی ہے۔ میں کہنا چاہنا مدینے دیاں گلیاں وچ اج وی جڑا کتا پھردا ہے اون دے پیراں نال لگی مٹی بھی نواز شریف نالوں آلا ہے۔ ایویں دے لکھاں آ جاون، عمران ورگے، زرداری ورگے، بلاول ورگے انہاں نالوں حضور دی گلی دے اندر پھرن والے کتے دے پیراں نوں لگی ہوئی مٹی بھی ایمان والیاں دے نزدیک آلا۔ دو اصول نے، انہاں دے بارے کوئی گل کرے تے انہوں فوراً پھڑو، اللہ رسول واسطے گل کرو تے معاف کرنا چاہیے۔ اس واسطے ساڈے بڑے یہی کہندے نے کہ دوگلی پالیسی بند کرو، فیصلہ جڑا بھی کرنا ایک کرو۔ فیصلہ جناب اعلیٰ ہی ہے کہ دو رنگی چھوڑ کر یک رنگ ہو جا۔ ایویں ڈاواں ڈول جناب اعلیٰ اپنے قائداں دے بارے گل سن کے آپے تو باہر ہون والا تے اللہ نبی دے خلاف گل سن کے چپ کر کے بغیرت بن جاون والا، اساں سرکاری اہلکار نو ہی کہنا چاہندے ہو یا مسلمان صدانا بند کر دیو، جے مسلمان صدا دیو تے دو رنگیاں پالیسیاں ختم کر دیو۔ کسے چودھری دے ڈیرے تے بیٹھے قاتل نو بھی پولیس ہاتھ نہیں پاندی، کیوں؟ جناب چودھری صاحب دے ڈیرے تے بیٹھا، ملک صاحب دے ڈیرے تے بیٹھا، خان صاحب دے ڈیرے تے بیٹھا، انہوں کچھ نہیں کہنا، تے اگلے دن آ کے مسجد دے وچوں آ کے مسجد دا صدر پکڑیا، کیوں؟ انہی مسجد تے 4 سپیکراں وچ اذان ہوئی ہے، ڈب کے نہیں مر گیا وہ پولیس والا، شرم نہیں آئی اس SHO نوں تے اس سپاہی نوں جنہیں آ کے اللہ دے گھر وچ بیٹھے تے ہاتھ پا کے اس واسطے گرفتاریاں کیتیاں کہ نے اللہ دا نام اونچا کیتا ہے۔ اسا کہنا چاہنے ہیں دو رنگیاں منافقتاں بند کر دے ہو کہ دو رنگی چھوڑ کر یک رنگ ہو جا، دو رنگی چھوڑ کر یک رنگ ہو جا، سراسر موم ہو یا سنگ ہو جا، سراسر موم ہو یا سنگ ہو جا۔ اگر اقبال کو پوچھئے تو اقبال بھی بولے، کیڑا چاہتا اقبال کو سننا؟ ہاتھ کھڑا کرو۔ اجے تے لنگر بھی پہ آئے تے کئیاں دے ہاتھ تھلے نے اجے چس ویاں دی سونے جے اگر واقعی میرے نبی دے اس کلندر دی گل سننا چاہنا ہے ہاتھ چک کے بول سبحان اللہ۔ بابا فرماتا ایک بندگی خدائی، ایک بندگی گدائی، ایک بندگی خدائی، ایک بندگی گدائی، یا بندہ خدا پر یا بندہ زمانہ، یا بندہ خدا پر یا
بندہ زمانہ